خبر توں اپڈیٹ کریے، مودی ایران حملے توں پہلاں اسرائیل کیوں گیا؟ انٹرنیشنل میڈیا نے بھارتی اپوزیشن دی تنقید کر دتی۔ مودی دی دورہ اسرائیل نے عالمی سطح اتے بھارت نوں شرمندگی نال دوچار کر دتا۔ ایران اتے حملے توں عین قبل اسرائیل یاترا دی ٹائمنگ نے سنگین سوالات کھڑے کر دتے نیں۔ عالمی میڈیا دے مطابق مودی نے بھارتی خارجہ پالیسی نوں ذاتی مفادات دی نذر کر دتا۔ مودی نے دورہ اسرائیل وچ نیتن یاہو نوں ایران دے خلاف ممکنہ امداد دی یقین دہانی کروائی اے۔ سابق امریکی وزیر دفاع دے مشیر ڈگلس میک گرگن دے مطابق امریکی بحری جہاز بھارتی بندرگاہاں اتے لنگر انداز ہو کے سامان لیا رہے نیں۔ امریکی بحریہ ایران دے نال ودھدی کشیدگی دے دوران بھارتی بندرگاہاں استعمال کر رہی اے۔ اسرائیلی صحافی نے دی وائر وچ مودی نوں نیتن یاہو دی انتخابی مہم دا سستا اشتہار قرار دے دتا۔ دی وائر دے مطابق مودی دا اصل ہدف نیتن یاہو دے ذریعے ٹرمپ تک رسائی تے خوشنودی سی۔ مودی نوں اسرائیلی پارلیمنٹیرین وچ دتا گیا میڈل محض نمائش سی۔ الجزیرہ دے مطابق بھارت نے اسرائیل نوں غزہ وچ نسل کشی لئی ہر طرح دی امداد دتی۔ سیاسی مبصرین نے سوال چکیا کہ مودی دا دورہ چابہار بندرگاہ تے تحفظ لئی پس پردہ یقین دہانیاں لئی سی اور بھارتی میڈیا دے مطابق اسرائیلی تے امریکی بمباری وچ چابہار بندرگاہ محفوظ رہی۔ کی اک کاروباری فائدے لئی مودی ایرانی قیادت دی ہلاکت اتے چپ رہے؟ اپڈیٹ کر رہے ہاں وڈی خبر دے حوالے نال، مودی ایران حملے توں پہلاں اسرائیل کیوں گئے؟ انٹرنیشنل میڈیا نے بھارتی پوزیشن دے حوالے نال اپوزیشن دی تنقید کیتی اے اور مودی دے دورہ اسرائیل نے عالمی سطح اتے بھارت نوں شرمندگی نال دوچار کر دتا اے۔ ایران اتے حملے توں بعد عین قبل اسرائیل یاترا دی ٹائمنگ نے سنگین سوالات کھڑے کر دتے نیں۔ عالمی میڈیا دے مطابق مودی نے بھارتی خارجہ پالیسی نوں ذاتی مفادات دی نذر کر دتا۔ مودی نے دورہ اسرائیل وچ نیتن یاہو نوں ایران دے خلاف ممکنہ امداد دی یقین دہانی کروائی اے۔ سابق امریکی وزیر دفاع دے مطابق امریکی بحری جہاز بھارتی بندرگاہاں اتے لنگر انداز ہو کے سامان لا رہے نیں۔ امریکی بحریہ ایران دے نال ودھدی کشیدگی دے دوران بھارتی بندرگاہاں استعمال کر رہی اے۔ اسرائیلی صحافی نے دی وائر وچ مودی نوں نیتن یاہو دی انتخابی مہم دا سستا اشتہار قرار دے دتا۔ دی وائر دے مطابق مودی دا اصل ہدف نیتن یاہو دے ذریعے ٹرمپ تک رسائی تے خوشنودی سی۔ مودی نوں اسرائیلی پارلیمنٹیرین وچ دتا گیا میڈل محض نمائشی سی۔ مودی دا اصل ہدف نیتن یاہو دے ذریعے ٹرمپ تک رسائی تے خوشنودی سی۔ مودی نوں اسرائیلی پارلیمنٹر وچ دتا گیا میڈل محض نمائشی سی۔ الجزیرہ دے مطابق بھارت نے اسرائیل نوں غزہ وچ نسل کشی لئی ہر طرح دی امداد دتی۔ سیاسی مبصرین نے سوال چکیا کہ مودی دا دورہ چابہار بندرگاہ دے تحفظ لئی پس پردہ یقین دہانیاں لئی سی۔ بھارتی میڈیا دے مطابق اسرائیل تے امریکی بمباری وچ چابہار بندرگاہ محفوظ رہی۔ کی اک کاروباری فائدے لئی مودی ایرانی قیادت دی ہلاکت اتے چپ رہے؟ اپڈیٹ کر رہے ہاں اس خبر دے حوالے نال، مودی ایران حملے توں پہلاں اسرائیل کیوں گیا؟ انٹرنیشنل میڈیا نے بھارتی اپوزیشن دی تنقید۔ مودی دے دورہ اسرائیل نے عالمی سطح اتے بھارت نوں شرمندگی نال دوچار کر دتا۔ ایران اتے حملے توں عین قبل اسرائیل یاترا دی ٹائمنگ نے سنگین سوالات کھڑے کر دتے۔ عالمی میڈیا دے مطابق مودی نے بھارتی خارجہ پالیسی نوں ذاتی مفادات دی نذر کر دتا۔ مودی نے دورہ اسرائیل وچ نیتن یاہو نوں ایران دے خلاف ممکنہ امداد دی یقین دہانی کروا دتی۔ سینئر تجزیہ کار شمائلہ نیاز ساڈے نال موجود نیں۔ شمائلہ نیاز توں اس حوالے نال اپڈیٹ جان لینے آں۔ شمائلہ، مودی ایران حملے توں پہلے اسرائیل کیوں گئے سی؟ ایہہ باقاعدہ طور تے اک بحث چھڑ گئی اے، کی کہنا چاہو گے؟ نہیں، بحث تاں ڈیفینیٹلی چھڑنی چاہیدی اے، کیونکہ ایران دے اتے اسرائیلی حملے دے بالکل عین پہلے ہی ایہہ کداں ہو سکدا اے کہ بھارتی وزیر اعظم صاحب جیہڑے نیں اوہ جہاز توں اتردیاں سار نیتن یاہو نوں جپھیاں پان، ٹھیک اے۔ اک سفارتی جیہڑی بساط اے اوہ وچھائی گئی سی، ٹھیک اے، جدوں کہ مشرق وسطیٰ جلدا پیا سی اور غزہ دے وچ جیہڑا نا انسانی بحران، اوہدے اتے وی دنیا بھر دے وچ احتجاج ہوندا پیا سی۔ ایسے وقت دے وچ نریندر مودی دا اسرائیل جانا، ایہہ ویسے ہی بہت سارے اسٹریٹجک جیہڑے کوئسچنز نیں اوہناں نوں کھڑا کر دیندا اے۔ عالمی میڈیا وی، ایون کہ نہ صرف پاکستان بلکہ تہانوں پتہ کہ عالمی میڈیا وی ایہدے اتے بڑی تنقید کردا پیا، ٹھیک اے۔ اور الجزیرہ نے وی اپنی رپورٹ دے وچ آکھیا کہ بھارت اور اسرائیل دے نال جیہڑی دفاعی اور تکنیکی تعاون اے، اوہ کافی جیہڑا نا غیر معمولی حد تک ودھ چکیا اے۔ حتیٰ کہ جیہڑا غزہ دا معاملہ اے، اوہدے وچ جیہڑی نئی دہلی اے، اوہدے ولوں کوئی وی بیان نہیں آیا۔ غزہ دے بارے دے وچ جیہڑا نا بھارت دا وی کوئی ایسا جیہڑا بیان اے، اوہ سامنے نہیں آیا۔ تے اوبویئسلی اک بہت سارے کوئسچنز نوں ایہہ کھڑا وی کردا اے اور ایہدے وچ جیہڑی پلاننگ اے اسرائیل دی اور بھارت دی، اوہ وی کھل کے سامنے آندی اے۔ شمائلہ جی، کی جیہڑے نریندر مودی دا اسرائیل دا جیہڑا دورہ ایران اے، اوہدے متعلق کسے ممکنہ اسٹریٹجک ہم آہنگی دا حصہ سی یا محض سفارتی معمول سی؟ نہیں، نہیں، بہت بہت ساریاں چیزاں دیکھو، ایہدے وچ اسٹریٹجک پہلو وی ہیگا، بلکہ اک سمجھ لو کہ جیویں اس طرح سستی شہرت نہیں ہوندی یا سستا اشتہار ہوندا اے، اوہدی کوشش وی ہیگی سی۔ شمائلہ جی، تہانوں میری آواز آ رہی اے؟ جی، جی، آ رہی اے مینوں آواز۔ اچھا جی، میں اک اسٹریٹجک اینگل دے حوالے نال سوال کرنا چاہواں گی کہ بھارت اور اسرائیل دے درمیان دفاعی تعاون جیہڑا اے، اوہ اس حد تک بڑھ چکیا اے کہ ایران دے معاملے تے وی کوئی مشترکہ پالیسی بن رہی اے؟ ڈیفینیٹلی بندی پئی اے۔ ایون کہ جیہڑی بھارت دی عالمی ساکھ اے، بھارت خود جیہڑا کہ گلوبل ساؤتھ دا نمائندہ اے، اپنے آپ نوں کہندا اے، لیکن جدوں وی ایہہ تاں ایران دا مسئلہ اے نا، فلسطین ورگے حساس مسئلے دے اتے وی بھارت ولوں جیہڑا نا خاموشی اختیار کیتی جاوے اور جدوں ایران ورگے پرانے شراکت دار دے معاملے دے اتے وی بڑا محتاط فاصلہ رکھدا اے، تے دنیا اوبویئسلی سوال کردی اے کہ کی بھارت آپدے اصولاں تے کھڑا ہویا اے یا مفادات تے، جو کہ صاف ظاہر ہوندا اے کہ بھارت نوں آپدے مفادات بڑے عزیز نیں اور بھارت جیہڑا اوہ اسرائیل کول، تہانوں پتہ اے کہ اپنا اک اوہدا دفاعی معاہدہ وی ہیگا اوہدے نال، ٹھیک اے، اوہ اپنا بہت سارے جیہڑے ہتھیار نیں اوہ اسرائیل کولوں خریددا اے۔ شمائلہ جی، تسی کی سمجھدے او، جیہڑا ایہہ دورہ اے، ایہہ خطے دے اندر طاقت دے توازن نوں تبدیل کرن دی کوشش سمجھیا جائے گا؟ نہیں، خطے دے اندر جیہڑی طاقت دا توازن اے، اوہنوں کس طرح تبدیلی سمجھ سکدے او؟ دیکھو، ایران نے جو کچھ کر دتا اے نا، ویسے ایون کہ تہانوں پتہ اے کہ 2-3 دن توں منظر عام توں نیتن یاہو وی غائب اے، اوہ نظر نہیں آ رہیا، ٹھیک اے۔ اور ڈونلڈ ٹرمپ وی جیہڑا نا اوہ دبے دبے الفاظ دے وچ ایہہ کہندا پیا اے کہ جی ایران دے وچ جیہڑی نویں رجیم آئی اے، اگر اوہ میرے نال گل بات کرنا چاہندی اے تے کر لوے۔ وچوں وچ ایہہ جیہڑا مغرب اے، ایہہ بالکل ہل کے رہ گیا اور ایسے حالات دے وچ بھارت بڑا محتاط رویہ لے کے چلدا پیا، کیونکہ اوہنوں پتہ اے کہ جیہڑا ایہہ میرا دورہ اے اسرائیل دا، اوہ نہ صرف باقی لوکاں واسطے تنقید دا باعث بندا پیا، ایون کہ انڈیا دے وچ وی بہت ساریاں آوازاں کھڑیاں ہوندیاں پئیاں کہ بھئی ایہنوں ضرورت کی سی جان دی اسرائیل دا دورہ کرن، اور اوہ وی جنگ توں صرف 1-2 دن پہلے۔ شمائلہ جی، تسی کی سمجھدے او کہ کی پاکستان نوں اس بدلدی ہوئی اسٹریٹجک صورتحال تے نظر رکھنی چاہیدی؟ پاکستان نظر نہیں رکھدا، پاکستان بڑی ڈیپ ڈاؤن نظر رکھدا اے اور جیہڑی خارجہ پالیسی ہوندی اے، اوہ بالکل وی جس طرح پاکستانی قوم جیہڑی بڑی جذباتی اے، لیکن ایہہ اے کہ اعلیٰ سطح دے اتے ایہہ چیزاں جذبات نال نہیں چلدیاں، خاص کر کے خارجہ پالیسی جیہڑی اوہ جذبات نال نہیں چلدی، بلکہ قومی مفادات نال چلدی اے۔ اور ہر ملک نوں اپنے قومی مفادات جیہڑے نیں اوہ بڑے ضروری ہوندے آ۔ لیکن قومی مفادات جیہڑے ہوندے آ، اوہ صرف کاروبار نہیں ہوندا، اوہدے وچ اخلاقی ساکھ وی ہوندی اے۔ اخلاقی طور تے جتھے وی جس ملک واسطے وی کھڑا ہونا بندا اے، اوتھے نہ صرف پاکستان بلکہ ہور دوسرے ملک نوں وی کھڑا ہونا چاہیدا اے۔ پاور پالیٹکس دے حوالے نال اگر آپاں سوال کریے تے کی مودی ایہہ قدم بھارت نوں مشرق وسطیٰ دی نئی پاور گیم دے اگر حوالے نال آپاں گل کریے تے اک وڈے کھلاڑی دے طور تے پوزیشن کرن دی کوشش اے یا کوئی وجہ ہور اے؟ بھارت اپنی ساکھ بچان دی کوشش کردا پیا۔ اوہدی پاور نہ پہلے ہیگی سی اور نہ ہن ہیگی اے۔ اوہدے وچ اس چیز دی گنجائش ہی نہیں ہیگی۔ اوہ صرف اپنی بچی کچی جیہڑی عزت اے، اوہنوں بچان دی کوشش کردا اے، لیکن اوہنوں ایہہ نہیں پتا، کیونکہ عقل تاں بھارت کولے ویسے نہیں ہیگی اے، ٹھیک اے، اوہ عقل دا استعمال کردا نہیں ہیگا۔ جیہڑی اوہدی بچی کچی عزت اے، جیہنوں اوہ بچان دی کوشش کردا اے، اوہ اس دے ہتھوں وی ذلیل ہو جاندا اے۔ جی، ٹھیک ہو گیا۔ شمائلہ نیاز۔ جیہڑی ایس ٹائم مشرق وسطیٰ دے وچ خاص طور تے کشیدگی چلدی پئی اے، اوہدے کر کے مزید اگے جیہڑی ڈیولپمنٹ اے، اوہ تاں آن والے ٹائم چ ہی پتہ چل سکدی اے۔ ایہہ بہت قبل از وقت ہوئے گا کہ پہلے اس چیز دی پیش گوئی کر دتی جاوے، لیکن ایہہ اے کہ بھارت وی انٹرنلی بہت حد تک ڈیمیج ہو چکیا اے۔ بھارت وی اندر بہت زیادہ ڈیمیج ہو چکیا اے۔ شمائلہ نیاز سینئر تجزیہ کار ساڈے نال موجود سی، بہت شکریہ تہاڈے وقت دا۔ ناظرین، اپڈیٹ کر رہے آں تہانوں اس خبر دے حوالے نال، مودی ایران حملے توں پہلے اسرائیل کیوں گیا؟ انٹرنیشنل میڈیا تے بھارتی اپوزیشن دی تنقید جیہڑی اے، اس وقت جاری اے۔